پیارے بھائی جناب شبر خان بلوچ، عمران شاہ صاحب۔ بسم اللہ جی۔ جیندے لاغر بت اچ ون غرضوں میں اپنے ساہ گھت چھوڑے۔ ہاں۔ کجھ رلک پیا تاں واہ قسمت اسے سر توں راہ گھت چھوڑے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ سپاں وانگوں فطرت آلیاں دے گل جان کے پھاہ گھت چھوڑے۔ شاباش۔ سارے جگ اچ عاطف اجڑن دے سنجی غربت گاہ گھت چھوڑے۔ ہائے، واہ۔ کہ عاطف خان، کہ او ٹر گئے دور جداں دیندے ہن بندے پہرے شبر بلپ تے۔ سکھی سجن سوا تے کھلیاں رہنا پوری رات چوکاٹھاں نپ تے۔ واہ جی واہ۔ اتبار دے جھاڑ نوں ساڑ لے ہولوں ہولوں بیلیاں کپ تے۔ واہ واہ۔ واہ واہ۔ بد نسلے سجن مریندے نی، ہتھاں نال سویندن تھپ تے۔ واہ واہ۔ نمبردار گروپ دی نذر دوہڑا۔ دکھاں درداں اودراں دے لکھ رب میرے مقسوم اے، دل معصوم اے۔ واہ واہ۔ ہاسے خوشیاں عیداں توں ہویا بت میرا محروم اے، دل معصوم اے۔ ہائے ہائے۔ ہاں، ساہ ساہ نال دعائیں منگدا، بنے سجن میرے مخدوم اے، دل معصوم اے۔ واہ واہ۔ عمران حالات دی قید اچ اے، دشمن دا ڈھیر ہجوم اے، دل معصوم اے۔ واہ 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 واہ۔ واہ واہ واہ۔ شاباش۔ بھائی جان، کہ جیہڑا تک کے آوی، عاطف خان، جیہڑا تک کے آوی مر جاویں، او لگدا شبر مرا ہے نہیں۔ واہ۔ ہسڑے ہوئے گل نال لا لیں توں، ڈرے ہوئے نوں ہور ڈرا ہے نہیں۔ شاباش۔ غربت دی کتھ تیتھوں کائی نہیں ڈھانی، لالچ اچ نسل پنا ہے نہیں۔ سجناں نوں ویچ چھڑیندا ہا، گل قبر تے لکھوا ہے نہیں۔ واہ جی واہ۔ واہ واہ۔ کہ منی بیٹھاں ڈھول شرینیاں میں، تیرے ناں دیاں ڈھیر ونڈیساں۔ ان گین پتاسے تھیں دے وچ گھروں چار چفیر ونڈیساں۔ شاباش۔ قبلہ اس عید تے ملن جے آ گیو تاں کئی شکر دے سیر ونڈیساں۔ میں عاطف خان پنجیری دی بکاں نال چنگیر ونڈیساں۔ واہ واہ واہ۔ کہ لڑ عاطف خان، لڑ سجن لڑائیاں ٹھاندیاں نی، ڈل انج نہ ہاں تے مونگ نوں۔ ہٹی سنگت دی واہندی اے خلق دے سر تے، نہ جھنک ویراگی چونگ نوں۔ میں کملا نہ سمجھیندا ہاں اس دور دے ہر انگ انگ نوں۔ ڈھہ ویندی اے سڑ کے ٹاہنیاں توں، لو جدن سڑیندی اے لونگ نوں۔ شاباش۔ واہ واہ۔ بلوچ صاحب۔ جی۔ وار پیار اچ ہوندے راہندن، ہنے لا نہ چھان دا ول سک۔ ہائے۔ آہا۔ واہ واہ واہ۔ مر گیاں تاں سوکڑے مک ویندن، دکھ جیندیاں ساہن دا ول سک۔ ول سک۔ کر چن پرواز بلندیاں تے، اتوں ہیٹھاں لہن دا ول سک۔ نت سجن نہیں عاطف نال ہوندے، کدی کلیاں رہن دا ول سک۔ واہ واہ۔ شبر خان بلوچ، مرشد پیر عمران شاہ جناب دی نذر شعر۔ بسم اللہ۔ کہ کدی نسلی بشر حیاتی وچ نہیں قطعاً وٹیندے ذات اے۔ واہ واہ واہ۔ کدی نسلی بشر حیاتی وچ نہیں قطعاً وٹیندے ذات اے۔ کئی جھب اصلیت بھل ویندن، کئی رکھدن یاد اوقات اے۔ واہ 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 واہ۔ بندے راٹھ مقابلہ کر ویندن، جیڈے ہوون سخت حالات اے۔ شاباش۔ اسرار او باہر نہیں آ سکدی، جیہڑی قبر اچ آونی رات اے۔ واہ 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 واہ، واہ۔ تے سسی ہکلاں مار کے آہدی ہا، جھب یار بلوچا آ ونج۔ اتے اتھوں نکھڑ کے میری نہیں نبھدی، دلدار بلوچا آ ونج۔ واہ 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 واہ۔ مینوں تھاں پیا ہجر مریندا ای، ہک وار بلوچا آ ونج۔ رل ویساں تھل دے ٹبیاں وچ، اسرار بلوچا آ ونج۔ واہ واہ واہ، واہ جی واہ۔ میں سنیا کہ بے مڑ سنا۔ شبر خان بلوچ۔ ہوندے شعر وراثت شاعراں دی، کوئی کہیں دا حق نہ کھاوے۔ شاباش۔ ہوندے شعر وراثت شاعراں دی، کوئی کہیں دا حق نہ کھاوے۔ اسرار کلام دی چوری اچ بندہ نہ استاد پݨاوے۔ واہ، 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 واہ۔ لکھے ہر کوئی آپ خیال اپݨا۔ انجے، انجے، واہ، واہ۔ لکھے ہر کوئی آپ خیال اپݨا، نہ محنت نال کماوے۔ ہاں۔ میری دعا اے ادبی سنگتاں دی، اللہ ہر دم جھوک وساوے۔